كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقنا بالصالحين. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے. نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے. رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے بس ہووے مدینہ. سحری کرانا لے افطاری دے ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے. ہر قسم دی حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ کم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ میرے اور تواڈے پیرو پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔
عزیز ساتھیو، دلی دعا ہے اللہ ساڈا ساریاں دا آنا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ اے جمعے واسطے ٹائم نکالنا اور نمازاں واسطے عزیزو، اگر تواڈے کولو ٹائم نکل رہا ہے تو تسی خوش قسمت انسان ہو۔ دنیا اندر ایسے بھی لوگ نے اپنے گھر اندر بیٹھ کر کے کتے نمازاں نو ضائع کرن والے، کتے جمعیاں نو ضائع کرن والے، اینا لوگاں دے اندر ہے۔ اگر تانوں موقع مل رہا ہے تے اللہ دا شکرانہ ادا کرے ہو کہ مولا تو سانو اتنی تے ہمت عطا کیتی ہے کہ اسی تیرے ذکر واسطے اسی ٹائم کڈ لیا، تینوں منان واسطے اسی ٹائم کڈ لیا ہے اور تو سانو توفیق عطا کر چھڑی۔ اور یہی وقت ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، جنہاں نے اس مالک دی عبادت واسطے ٹائم کڈے ہون گے نا، اللہ انہاں لوگاں نو اے ٹائم دے بدلے عطا کرے گا۔ اور اللہ نو عبادت بڑی پسند ہے، اللہ نو عبادت بڑی پسند ہے جیڑی مسلسل ہوئے، ہمیشگی والی ہوئے۔ وَإِنْ قَلَّ، پاویں وہ تھوڑی ہی عبادت ہوئے پر وہ عبادت اللہ نو بڑی پسند ہے۔ سورہ بقرہ دے آغاز اندر اللہ رب العالمین نے قرآن مجید دا تعارف کروایا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ رب العالمین نے فرمایا لوگوں، اے قرآن پاک والی جیڑی کتاب ہے اے دے اندر کوئی شک کوئی نہیں، ذرہ برابر اے دے اندر کوئی شک دی گنجائش کوئی نہیں۔ اللہ رب العالمین نے فرمایا ھدی للمتقین، اے دے اندر ہدایت ہے متقین واسطے، او لوگ جڑے اللہ رب العالمین دے کولوں ڈر گئے انہاں واسطے ہدایت ہے۔ جڑا بندہ چاہندا ہے اللہ مینوں ہدایت عطا کر دے، فرمایا میرے کلام نو پڑھ لو تانوں ہدایت مل جائے گی، اللہ رشد و ہدایت نال نواز دے گا۔ اے قرآن پاک اگلے مقام تے اللہ رب العالمین نے فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ فرمایا او لوگ جیڑے غیب تے ایمان لے کر کے آئے نے، غیب تے ایمان کس طرح لے آنا، اسی پیغمبر نو ہن اسی نہیں دیکھیا، اللہ رب العالمین دی ذات نو نہیں دیکھیا، جنت تے جہنم نو اسی نہیں دیکھیا، اللہ دے عذاب نو نہیں دیکھیا، میرے پیغمبر نے بیان فرمایا اسی من لیا، میرے پیغمبر نے بیان فرمایا اللہ نے ستے آسمانہ نو بنایا، اسی من لیا، ایمان لے کر کے آ گئے، میرے پیغمبر نے فرمایا اللہ نے سات زمینہ نو بنایا، میرے پیغمبر نے فرمایا اسی من لیا، میرے پیغمبر نے فرمایا اللہ نے جہنم نو بنایا ہے جے دے اندر مجرماں نو ڈالیا جائے گا، میرے پیغمبر نے بیان فرمایا اسی من لیا، میرے پیغمبر نے فرمایا کائنات والیو اللہ نے فرشتیاں نو پیدا کیتا ہے، اللہ دے فرشتے بھی ایسے جناب والا نے جڑے اللہ دی عبادت کرن والے، میرے پیغمبر نے بیان فرمایا اسی من لیا، اے ہے غیب تے ایمان لے آنا، غیب تے ایمان لے آیا، پھر او دیوتے پکے ہو گئے، او دیوتے پکے ہو کر کے اللہ رب العالمین دی اطاعت و فرما برداری دے اندر
اپنی زندگی نو گزاریا اس مالک دی اطاعت و فرما برداری دے اندر اپنی زندگی نو گزار دے رہے ہیں۔ دوسرے نمبر دے فرمایا جدو ایمان لے آندا، ایمان لے آن دے بعد دوسرا کام یہ کرنا ہے، فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ، فرمایا ایمان لے آن تو بعد نماز نو قائم کرنا ہے، نمازی بن جانا ہے۔ پہلے ایمان لے آؤ، پھر ایمان لے آن دے بعد پہلا کام یہ کرنا ہے نمازی بن جانا ہے، نماز دا پابند بن جانا ہے۔ اگلے نمبر دے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ فرماندے نے کائنات دے لوگو ایمان لے آؤ، ایمان لے آن تو بعد تسی نمازی بن جاؤ، نمازی بن تو بعد جیڑا سی تانوں عطا کیتا ہے تھوڑا تھوڑا میرے راستے دے اندر خرچ بھی کر دے رہا کرو، اے تواڈے ایمان نو اور مضبوط کرے گا، تواڈے عقیدے نو اور مضبوط کرے گا۔ اگے فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون، فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے سونےو تواڈے اتے ایمان لے کر کے آئے اور تواڈے تو پہلے نبیوں تے ایمان لے کر کے آئے، جتنے بھی تواڈے تو پہلے نبی گزر گئے انہاں دے اتے ایمان لے کر کے آئے۔ اللہ جی یہ کون لوگ نے؟ فرمایا وبالآخرۃ هم یوقنون، یہی لوگ نے جڑے آخرت دے اتے یقین رکھن والے، آخرت دے اتے یقین رکھن والے یہی لوگ نے جڑے آخرت دے اتے یقین رکھن والے۔ پھر اللہ رب العالمین نے جنہ لوگوں نے یقین کیتا، یقین کر کے ایمان لے آندا، میرے پیغمبر دے لڑ لگ گئے، میرے پیغمبر اتے ایمان لے کر کے آ گئے، انہاں لوگوں دے بارے اللہ رب العالمین نے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، فرمایا یہی لوگ نے اپنے رب دے ولوں ہدایت تے، کون لوگ جڑے ایمان لے آن والے یہی لوگ نے اپنے رب ولوں ہدایت دے تے، اللہ نے توفیق عطا کیتی، میرے پیغمبر دے لڑ لگ گئے، میرے پیغمبر دا کلمہ کر کے پڑھ لیا، میرے پیغمبر دے لڑ لگ گئے۔ پھر اللہ رب العالمین نے ایک تے اے بات دا ذکر فرمایا، اے ہدایت والے لوگ، اے ہی کامیاب لوگ، فرمایا واولائک ھم المفلحون، یہی لوگ نے جڑے فلاح پا جان گے، فلاح پا جان والے لوگ نے، کامیابیاں پا جان والے لوگ نے۔ کون؟ جڑے ایمان لے کر کے آئے اور انہاں اندروں فرمایا او لوگ ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون، فرمایا انہاں دے اندر او لوگ جنہاں نے کفر کیتا، انکار کیتا، سونیو انہاں لوگوں واسطے برابر ہے، انہاں نو ڈراؤ یا نہ ڈراؤ، اے ایمان نہیں لے کر کے آن گے، انہاں دے دلان دے ہوتے اللہ نے مہراں لگا چھڑیاں، اے لوگ ایمان نہیں لے کر کے آن گے، سونیو تہاڈا ڈرنا انہاں نو ککھ بھی فائدہ نہیں دے گا۔ جنہاں لوگوں نے کفر کیتا، جنہاں لوگوں نے انکار کر چھڑیا، انہاں نو جتنا مرضی ڈرا لو، اے لوگ ایمان نہیں لے کر کے آن گے۔ وجہ کیا ہے؟ فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم، اللہ نے انہاں دے دلاں دے اوتے مہراں لگا چھڑیاں، انہاں دے کناں دے اوتے مہراں لگا چھڑیاں، اور وعلی ابصارہم غشاوہ، اللہ نے انہاں دیاں اکھاں دے اوتے پردہ ڈال چھڑیا۔ اے او لوگ ہون گے
जिन्हां दे कन्नां दे उत्ते जिन्हां दे दिलां दे उत्ते मोहरां लग जाणगियां, उन्हां दी अखां दे उत्ते पर्दा डालिया जाएगा और फिर ऐलान होएगा वलहुम अज़ाबुन अलीम, इन्हां बदबख्तां वास्ते दर्दनाक अजाब होएगा, खौफनाक अजाब होएगा। कौन लोग? जिन्हां दे दिलां दे उत्ते अल्लाह ने मोहरां लगाइयां, इन्हां दे कन्नां उत्ते भी मोहरां लगाइयां, अखां दे उत्ते पर्दे पै गए। ये लोग जलीलो ख्वार हो जाणगे। इन्हां लोगां दा क्या बनेगा? इस वास्ते कायनात दे लोगो जिन्हां नूं दीन दी समझ आई, ओए जिन्हां दे दिलां दे अंदर अल्लाह रब्बुल आलमीन दा खौफ आया, उन्हां ने दुनिया अंदर अपने दिल अंदर खौफ पैदा कीता, अल्लाह ने जन्नतां दा मेहमान बनाया। एक बंधु बंदा देहाती बंदा मेरे महबूब पैगंबर दी खिदमत अंदर आया, आकर के तेजी तेजी दे नाल सवारी दौड़ाई आंदा है, तेजी तेजी दे नाल मेरे पैगंबर दे कोल आया, आकर के कहन लगे या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए अल्लाह दे महबूब पैगंबर मैनू इस्लाम दे बारे कुछ दसो। हाँ मैं मसरूफ बंदा हाँ, मेरे को रोज़ाना नहीं आया जाना, मैं बड़ी दूर दा सफ़र करके आ रहा हाँ। अल्लाह दे महबूब पैगंबर मैनू इस्लाम दे बारे अंदर दसो हाँ, मेरे उत्ते इस्लाम दियां केड़ियां पाबंदियां ने, किन्हां दे उत्ते मैं अमल करा? ते मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अंत शहादा अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। फरमाया ए पूछन वाले पहले तू तौहीद दा इकरार करना है, ईमान लेकर के आना है, अल्लाह नू एक मनना है और मैनू ये तस्लीम करना है कि मैं अल्लाह दा रसूल हाँ, अल्लाह ने मैनू रसूल बना करके मबऊस कीता है। दूसरे नंबर ते फरमाया तू पंजे नमाज़ां नू अदा करना है। चौथे नंबर ते फरमाया तू ज़कात नू अदा करना है। अगर इस्तात होए तो बैतुल्ला दा जा करके हज कर ले और रमज़ानुल मुबारक आ जाए तो रमज़ानुल मुबारक दे रोज़े रखने ने, ये कम करने ने। जदों इन्हें सुनिया ते मुड़िया कह लगे लब्बैका सादैका या रसूल अल्लाह, अल्लाह दे रसूल मैं हाजिर हाँ, मैं इन्हां दे उत्ते अमल करांगा, मैं इन्हां दे उत्ते अपनी जिंदगी नू गुजारांगा। ए वापस मुड़िया, वापस जान लग्या, सवारी नू दौड़ाया, थोड़ी दूर गुजरीए सवारी दा पैर फिसलिया, ए बंदा सवारी तू नीचे गिरया, गिरदियां ही रूह बर्बाद हो गई। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा ने इस बंदे नू उठाया, मेरे पैगंबर दे को लेकर के आंदा कि मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने जदों इहदे चेहरे वल वेखिया, अल्लाह दे पैगंबर ने नजरां थले कर लईयां। सहाबा कहन लगे अल्लाह दे पैगंबर नजरां क्यों थले कर लईयां? मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ये भूखा प्यासा बंदा आया सी, बड़ा सफ़र करके आया सी, ते मैं देखिया ये अल्लाह दे फरिश्ते इनू जन्नत दे फल खिला रहे सन। बड़ा भूखा प्यासा बंदा सी, हजे एक भी नेकी नहीं सी की थी, एक भी नमाज नहीं सी पढ़ी, कलमा पढ़ करके इस्लाम दे बारे अंदर पूछ करके बस जा ही रहा सी। पता चलिया गल मुकनी है नीयतां दे उत्ते, जैसी नीयत होएगी ऐसा ही अल्लाह फैसला करेगा। ये नहीं ये शरत नहीं है उम्र तवील होए लंबी होए बड़े बड़े जिक्र रोजगार होने अल्लाह फिर माफ़ करेगा। ना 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 ना, अमल थोड़ा भी होवे लेकिन खालिस अल्लाह वास्ते होवे, अल्लाह उन्होंने कबूल कर लेंदे ने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने एक दिन दा वेला होया, आका फरमांदे ने मेरे सहाबा 70,000 लोग बगैर हिसाबो किताब अल्लाह दी जन्नत दे अंदर जान गए। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने जदों ये खुशखबरी सहाबा नू सुनाई, हज़रत उकाशा रज़ी अल्लाह तआला अन्हु बोल करके कहन लगे या रसूल अल्लाह मेरे वास्ते भी दुआ कर दियो, अल्लाह मैनू भी उन्हां लोगां दे अंदर शामिल कर दे। मेरे महबूब पैगंबर ने दुआ की थी,
اے اوکاشا تو بھی انہاں لوگاں دے اندر شامل ہے۔ ایک اور کھڑا ہو گیا، کہنے لگا یا رسول اللہ میرے واسطے بھی دعا کر دے ہو، میرا بھی اللہ انہاں لوگاں دے اندر شمار کر دے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا سبقہ اوکاشا، اوکاشا سبقت لے گیا ہے۔ پتہ چلیا نیکی دے اندر جتنی بندہ جلدی کرے گا اونا ہی بندہ جلدی جیت جائے گا۔ جدو بھی نیکی دا سنیا جائے فوراً عمل کیتا جائے، جس طرح سے صحابی دے دل اندر آئی جدو سنیا انہیں لوگ بغیر حساب و کتاب اللہ دی جنت دے اندر جان گے، کہنے لگے یا رسول اللہ میرے واسطے بھی دعا کر دے ہو، اللہ میرا بھی شمار انہاں لوگاں دے اندر کر دے۔ آقا فرماندے نے جا اوکاشا تو بھی انہاں دے اندر ہی ہے۔ پتہ چلیا کہ جدوں بھی کوئی نیکی دا موقع مل جائے او دے اندر تاخیر نہیں کرنی چاہیے دی، او دے اندر لیٹ نہیں ہونا چاہیے دا، بلکہ جدوں بھی موقع مل جائے اللہ رب العالمین راضی کرن دا، جدوں بھی موقع مل جائے وہ اللہ دے ایک بہانہ تلاش کر دینا، پوری عمر گناہاں دے اندر گزر جائے اللہ فرماندے نے آخری ویلے اندر میں رب دے دروازے تے آ جا، میں رب تیریاں ساریاں خطاواں نو معاف کر دیاں گا، میں تیریاں ساریاں بدیاں نو معاف کر دیاں گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا بنی اسرائیل اندر ایک زانی عورت ہے، ایک بدکارہ عورت ہے، ایویں صحرا دے اندر گزر دی جا رہی ہے، گزر دی جا رہی ہے، اگے سامنے ویکھیا ایک کتے دا چھوٹا جہا بچہ ہے، بھوک پیاس دی وجہ دے نال بھونک رہا ہے، بل بلا رہا ہے، اے دے دل اندر احساس آیا ایک کھوہ دے اتے پہنچ دیے، جا کر کے انہیں اپنا جوتا لٹکایا، جوتے دے اندر جتنا پانی آیا اس کتے دے بچے نو پلان دی رہی، اے دا عمل اللہ نو اے نہ پسند آیا، اے نہ پسند آیا، اللہ نے پوری زندگی دے گناہاں نو معاف کیتا اور اپنی جنت دا مہمان بنا چھڑیا۔ اللہ نو ایک بھی نیکی پسند آ جائے نا، پاویں زمین تو لے کر کے آسمان تک گناہ ہون، اللہ فرماندے نے اسی اونا ول نہیں دیکھنے ہاں، اسی بندے دی نیت ول دیکھنے ہاں۔ ہن اے بدکارہ عورت ہے، اے دی زندگی گناہاں دے اندر گزر رہی ہے، گناہاں دے اندر سیاہ ہو چکی ہے، لیکن ایک نیکی کیتی ہے، ایک نیکی کرن دی وجہ دے نال اللہ نے سارے گناہاں نو معاف کر چھڑیا، اللہ نے اپنی جنتاں دا مہمان بنایا۔ اس واسطے کائنات دے لوگو کتے بھی کوئی موقع مل جائے، کتے بھی کوئی جناب والا ایسا نیکی دا موقع مل جائے اس نیکی دے کولوں پیچھے نہ ہویا کرو، اللہ نو اخلاص بڑا پسند ہے، او نیکی پاویں ایک نیکی بھی ہوئے تے اللہ دی رضا او دے اندر شامل حال ہوئے، اللہ دی قسم ایک نیکی تقدیر نو بدل دیا کر دی ہے، ایک نیکی بھی ہوئے لیکن ہوئے خالص اللہ واسطے، اللہ میں تینوں راضی کرنے واسطے، وہ دے اندر ریاکاری نہ ہوئے، وہ دے اندر دکھلاوا نہ ہوئے، صرف اور صرف اللہ رب العالمین راضی کرنے دی خاطر۔ میرے محبوب پیغمبر علیہ السلام جنگ دا ویلا ہے، جنگ دے اندر جناب والا ایک نوجوان آیا، آ کر کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو، میں مسلمان ہونا چاہنا ہاں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے انہوں کلمہ پڑھایا، اے بندہ مسلمان ہو گیا ہے، جدوں ہی مسلمان ہویا اینے تلوار اٹھائی تے جا کر کے میدان دے اندر اتریا، جا کر کے لڑدیاں اینو کچھ زخم لگ گئے، اے جدو زخم لگے صحابہ دے اندر آیا، صحابہ دیکھ کر کے حیران ہو گئے، کہنے لگے ہاں بھئی تو کدھر، تو تے اسلام دا منکر سی، تو تے اسلام دا منکر سی، اسلام دا انکار کرنے والا سی، تیرا ایتھے کیا کم ہے؟ اے کہنے لگیا اوے میں ایمان لے آیا ہاں، میں کلمہ پڑھ لیا ہے، میں پیغمبر تے ایمان لے کر کے آ گیا ہاں، چند دیر گزریے اے اللہ دا پیارا، اللہ نو پیارا ہو جاندہ ہے، فوت ہو جاندہ ہے، شہید ہو گیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نو پتہ چلیا، میرے پیغمبر دے سامنے اے دی لاش نو لے آیا گیا ہے، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا
اللہ نے اس نوجوان نو اپنی جنت دا مہمان بنا چھڑیا. ہج ایک بھی نماز نہیں سی پڑھی, ہج ایک بھی قرآن پاک دی ایت نو نہیں سی پڑھیا, صرف ایمان لے آیا. ایمان لے آیا, ایمان لے آن دے بعد اینے جناب والا جنگ کیتا, لڑائی کیتی, شہید ہو گیا. پتہ چلیا گل مکنی ہے نیت دے اتے, جیسی نیت ہوئے گی ویسی مراد ہوئے گی. جیسا اللہ دے متعلق گمان رکھو گے اللہ ویسا ہی فیصلہ کرے گا. ہن ایک دنیا دے اندر بندہ ہے آندا ہوئے میرے لکھاں کروڑاں گناہ ہے, زمین تو لے کر کے آسمان تک گناہ ہے, اللہ نے مینوں تے معافی نہیں کرنا, اللہ مینوں تے بخشے گا ہی نہیں. فرمایا نا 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 لا تقنطوا تو من رحمت اللہ. اوے میرے بندیا میری رحمت دے کولوں مایوس نہیں ہونا, میں بڑا غفور رحیم ہاں, میں بڑا بخشن والا ہاں. ایک باری میرے در تے آ جا, میں رب تیرے سارے گناہاں نوں معاف کر دیاں گا. اور کل قیامت دا دن کچھ ایسا بھی ہوئے گا, کئی گناہگار اللہ دی جہنم اندر جانی جان گے, لیکن کئی نیکیاں والے بھی زمین تو لے کر کے آسمان تلک نیکیاں والے وہ بھی جہنم نو جا رہے ہون گے. وجہ کیا ہے؟ گل مکنی ہے نیتاں دے اتے, جیسی نیت ہوئے گی ویسا ہی اللہ فیصلہ کرے گا. کئی لوگوں نے اللہ دیاں عبادتاں کیتیاں ہون گیاں لوگاں دے دکھلاوے واسطے, کئیاں نے اللہ نو منایا ہوئے گا لوگاں نو راضی کرن واسطے, کئیاں دیاں تھوڑیاں تھوڑیاں عبادتاں ہون گیاں گناہاں دے ڈھیر ہون گے, لیکن انہاں اندر اخلاص ہوئے گا, خالصتاً اللہ واسطے ہوئے گا, وہ اللہ دی جنتاں دے مہمان بن جان گے. ایک نا بکریاں دا چرواہا میرے محبوب پیغمبر دی خدمت دے اندر حاضر ہویا, آ کر کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں اسلام لے آواں تے مینوں کی انعام ملے گا, مینوں کی انعام ملے گا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے نوجوانا جدو تو اسلام لے کر کے آئے گا او دے متعلق او دے مطابق تو عمل کرے گا, او دے مطابق تو اپنی زندگی نو گزارے گا, اللہ تینوں اپنی جنت دا مہمان بنائے گا, اللہ تینوں جنت عطا کر دے گا. اے نوجوان دے دل اندر بڑا جوش آیا, بڑا جذبہ آیا, کہنے لگا ہن تے میں کلمہ پڑھاں گا اور میدان جنگ دے اندر جا کر کے میں ضرور لڑاں گا. اے کہنے لگا یا رسول اللہ میرے مالک دیاں میرے کول بکریاں نے, اللہ دے پیغمبر انہاں دا میں کی کراں؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں نو اس راستے دے اتے لگا دے جیڑا راستہ تیرے مالک دے گھر وال جاندا ہے, انہاں نو کنکریاں مار, اللہ انہاں بکریاں نو توڑ پہنچا دے گا, اے امانت تیری توڑ پہنچ جائے گی. اے جناب والا انہاں کنکریاں ماریاں, اے دیاں جڑیاں بکریاں سن اپنے مالک دے ڈیرے دے اتے پہنچ گئیاں. اس نوجوان نے کلمہ پڑھیا, اسلام اندر آ گیا, کلمہ پڑھیا, ادھر جنگ لگ رہا, جنگ اندر شریک ہو گیا, لڑی جا رہا ہے, لڑدیاں اے نوجوان شہید ہو جاندا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام دے سامنے اے دی میت نو لے آیا گیا تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اے دی قبر دا بندوبست کرو, اے دی قبر دا بندوبست کیتا جائے, اینو دفنایا جائے, اینو دفنا دیتا گیا ہے. پتہ چلیا گل نیتاں دے اتے مکنی ہے, عمل تھوڑا ہوئے گا, اگر خالص اللہ واسطے ہوئے گا اللہ ایک نیکی نو بھی قبول کرے گے, اللہ جنتاں دے داخلے نصیب کر دین گے. ایک میرے پیغمبر دا صحابی ایسا صحابی جناب والا جدوں اسلام دی تڑپ دل اندر آئی, میں کلمہ پڑھا مسلمان بن جاواں, پیغمبر دا مرید بن جاواں, اسلام دی دولت مل جائے. تے جدوں کلمہ پڑھ لیا چچا بڑا ظالم سی, انہیں سارا مال کھو لیا, ساریاں چیزاں کھو لیاں, حتیٰ کہ تن دے کپڑے بھی اتروا لے, ننگا ہو گیا.
इन्हें की कीता, उस दिल अंदर सोचा माँ को जाना, उतों कोई चादर दुपट्टा मिलेगा, चलो पैगंबर कोल ते पहुँच जाना। अपनी माँ दे कोल गया, जा करके कहने लगे अम्मा मैं पैगंबर दा कलमा पढ़िया है, मैं उदा मुरीद बन गया हाँ, ते मेरे चचा ने मेरा सारा माल खो लिया है, हत्ता कि मेरे कपड़े भी उतरवा ले, मैनू कोई चादर दे दो, मैनू कोई दुपट्टा दे दो, मैं अपने पैगंबर दे कोल पहुँच जावा। ए माँ भी कहने लगी ना ना पुत्रा, तेनू चादर दुपट्टा कख दे बराबर भी नहीं मिलेगा, अगर तू दा कलमा पढ़ लिया है ते इस घर अंदर रहन वास्ते जगह कोई नहीं है, इतने तेनू रहन वास्ते जगह नहीं मिलेगी। वो तो भी जवाब मिलया, एक पुराना जिहा टाट उठा करके अपनी शर्मगाह दे नाल बनया, एवें टुर पिया मदीने वाल, मेरे महबूब पैगंबर इस्लाम दी खिदमत दे अंदर जा करके हाजिर हो लगया। सुबह फजर दा वेला होया, एवें दरवाजे ते कोल बैठे आए, मेरे पैगंबर तशरीफ लेकर के आए। आका फरमांदे ने मन अंदा, तू कौन है? ये कहने लगे अल्लाह दे पैगंबर मैं तुहाडा सिहाबियां कलमा पढ़न वाला, मैं कलमा पढ़िया है, मेरे चचा ने माल भी खो लिया, मेरे कपड़े भी उतरवा ले, मैं कुछ नहीं लेकर के आया। या रसूल अल्लाह एक टाट है, अपनी शर्मगाह नू छुपा कर गया गया हाँ। मेरे महबूब पैगंबर सलाम ने फजर दी नमाज पढ़ाइए, फजर दी नमाज पढ़ा करके ऐलान किया, ए मेरे सहाबा कौन है जेड़ा इस भाई नो कपड़े पहनाएगा, जेड़ा इहदे उत्ते खर्च करेगा। सहाबा ने इनू कपड़े पहनाए, ये उत्ते खर्च किया गया है। मेरे महबूब पैगंबर सलाम दियाँ अखां दे अंदर अंजू आ गए। आका फरमांदे ने ओए मेरे साथिया, तू कितनी बड़ी सलाम वास्ते कुर्बानी दे दी है, अपना घर छोड़ना पिया छोड़ दिता, माँ छोड़नी पई छोड़ दी, अपना गंबा कबीला छोड़ना पिया छोड़ दिता है। ए सिहाबी अगे जंग दा वेला आया, जंग दे अंदर शरीक होया, जंग दे अंदर ए सिहाबी शहीद हो जाता है। मेरे महबूब पैगंबर इस्लाम ने फरमाया, ए मेरे साथियों एदी कबर नूं तैयार किया जाए। एदी कबर जदों तैयार हो गई, मेरे महबूब पैगंबर खुद कबर दे अंदर तशरीफ लेकर के गए ने। आगा फरमांदे ने लियाओ मेरे साथियों, इस सोने मेरे साथी नूं लियाओ, मैं अपने हत्थां दे नाल इनू दफन करा। जदों दफन कीता, मेरे पैगंबर ने दुआ की, मेरे अल्लाह मैं दे उते राजी हाँ, ए मेरे अल्लाह तू भी इसे उते राजी हो जा। एक सिहाबी रो करके कहने लगे, काश एक कबर मेरी हुंदी, इस कबर दे अंदर मैं हुंदा, और दुआ करने वाले अल्लाह दे पैगंबर हुंदे। ओए जे दे हक दे अंदर मेरे पैगंबर दुआ कर देन, ओदा नाकाम होना किस तरह हो सकता है? वो बंदा ते कामयाब हो जाएगा। इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन ने इन्हां लोगों के बारे ऐलान फरमाया, रजी अल्लाह अन्हुम व रज़ू अन। ए मेरे पैगंबर है, मैं तेरी जमात उते राजी हाँ, इन्होंने मैनू राजी किया, मैं रब इन्हां दे उते राजी हो गया हाँ। जिन्हें भी इखलास दे नाल कलमा पढ़िया, मेरे पैगंबर दा मुरीद बन गया। जो ही मेरे पैगंबर आए कलमा पढ़ लिया, मुरीद बन गया। अल्लाह ने दोने जहाना अंदर अल्लाह ने इज्जत अता की। मेरे पैगंबर नूं ते अल्लाह ने दुनिया दे अंदर मबऊस इस वास्ते कीता सी, सुनियो लोगों नूं दीन वल बुलाओ, जेड़े तुहाडे कहा दे उते आ जाणगे, मैं रब उन्हां नूं जन्नतां अता कर देंगा। मेरे पैगंबर आए, दुखियां दे दुख मुक गए। मेरे पैगंबर आए, यतीमां नूं सहारा मिल गया, बेसहारे नूं सहारा मिल गया। मेरे पैगंबर दे आन दी वजह दे नाल मुके गम खुशियां ज़ारा मिल गईयां, कमली वाला आया ते बहारा मिल गईयां। मुके गम खुशियां ज़ारा मिल गईयां, कमली वाला आया ते बहारा मिल गईयां। आओ अज जिक्र हबीब करिए, ओए आओ अज जिक्र हबीब करिए,
اپنا بلندی تے نصیب کریے جنت وچ جامن لئیو راما مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں عمر صدیق دی تو شان ویکھ لے جنت دے وچ او مقام ویکھ لے سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں او یاد کر ویلا اس یار غار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا یاد کر ویلا اس یار غار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لئیو تاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آقا دے یارا دا تو یار بن جا اونا دا تو پکا پہرے دار بن جا اونا نو حضور تو دعاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں جنہاں نو بہاراں ملیاں نا اللہ دی قسم دونے جہانہ اندر اللہ نے عزتاں عطا کی دیا دونے جہانہ دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام احمد تشریف فرمان ہے ایک آن والا آیا آ کر کے کہنے لگیا اے اللہ دے محبوب پیغمبر میرے ذمہ اسلام اندر کیا ہے میں کیڑیاں چیزاں دے اتے عمل کرا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کلمہ پڑھ لے اللہ نو ایک من لے اللہ نو الہ من لے اور منو اللہ دا رسول من لے اے دے اتے ایمان لے کر کے آ جا پھر نماز پڑھ روزے رکھ حج کر اور زکوٰۃ نو ادا کر فرمایا اللہ تینو جنت عطا کرے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے جدوں یہ بیان فرمایا اے کہنے لگے اللہ دے رسول مینوں اس ذات دی قسم ہے جنہیں تانوں حق سچ دے نال اپنا رسول بنا کر کے مبعوث کیتا اللہ دے محبوب پیغمبر اج تو بعد نہ میں دے اندر اضافہ کراں گا نہ میں اج تو بعد اے دے اندر کمی کراں گا اے سارے عمل کراں گا اے دے مطابق ہی زندگی گزاراں گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تو سچ کے آئے تے تو فلاح پا جائیں گا تو کامیابی پا جائیں گا اے اٹھ کر کے مڑ کر کے جان لگیا جدوں اے جا رہا سی آقا فرماندے نے میرے صحابہ جس بندے نے جنتی دیکھنا ہوئے اس بندے نو دیکھ لو دنیا دے اندر چلدا پھردا جنتی جا رہا ہے کیوں انہیں اللہ اور او دے رسول نو من لیا او دے اتے ایمان لے کر کے آندہ ہے اور قسم اٹھا کر کے جا رہا ہے اللہ دے پیغمبر میں دے اتے عمل کرانگا اے دے اندر کمی نہیں کرانگا اے دے اتے یہ جناب والا اپنی زندگی نو گزارانگا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اے دے اتے واقعتاً ہی اے عمل کرے گا اللہ انہوں جنت دا مہمان بنائے گا اس واسطے کائنات دے لوگو اسلام دے اندر آ جاؤ اللہ نو اخلاص والی دولت جنوں نصیب کر دے اللہ جنوں اخلاص اور دین دی دولت نصیب کر دے دنیا دے اندر وہ امیر ترین انسان بن جاندا ہے اور کیا پتا ہے وہ کیڑی عبادت اللہ نو پسند آ جائے اللہ معافیاں دے قلم پھیر دے پتہ نہیں کیڑی نماز اللہ نو پسند آ جائے اللہ قبول کر لے اوے تیری زبان دے اندروں پتہ نہیں اوے کیڑا جملہ نکلیا اللہ نو پسند آ جائے تے تیری تقدیر ہی بدل جائے تو جنتاں دا مہمان بن جاویں اس واسطے دنیا اندر اگر موقع مل جائے نہ نماز نو ضائع کرنا نہ کوئی نیکی دے کم نو ضائع کرنا کتے بھی موقع مل جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ ایویں جا رہا سی انہیں دیکھا راستے دے اندر ایک درخت کھڑا ہے اس درخت دی ایک ٹہنی ایسی ہے جے دے نال مسافراں نو تکلیف ہوندی ہے مسافراں نو تکلیف ہو رہی ہے فرمایا انہیں دل اندر نیت کر لے میں اس ٹہنی نو ضرور کٹاں گا انہوں میں ضرور راستے دے اندروں ہٹاواں گا فرمایا انہیں ہٹایا اس عمل دی وجہ دے نال اللہ نے انہوں جنت عطا کر چھڑی ہے
ماڑا جیا عمل بھی اگر وہ دے اندر اخلاص ہے، للہیت ہے، اللہ نو راضی کرنے دا جذبہ ہے، اللہ ایک بھی نیکی پسند کر کے اللہ اپنی جنت عطا کر سکتا ہے۔ اور اس مالک کو پاور ہے، وہ ایک نیکی بھی اگر قبول کر کے کسی نو جنت دینا چاہے تے دے سکتا ہے، کوئی وہ کو پوچھ نہیں سکتا اللہ اے دے اے گناہ تے تو ایک نیکی قبول کر کے انہوں جنت عطا کر چھڑی ہے نا۔ فرمایا اسی اخلاص نو دیکھنے ہاں، اسی نیتاں نو دیکھنے ہاں، عمل پاویں بڑے ہون، عمر پاویں طویل ہوئے لمبی ہوئے، سانو کوئی پرواہ نہیں، اسی نیت نو دیکھنا ہے کہ عمل کے دے واسطے کیتا، کیوں کیتا، کے دے واسطے کیتا۔ اگر میں رب واسطے ہے میں رب انہوں جنتاں دا مہمان بنا دیاں گا۔ دعا ہے اللہ سن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔